او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میرا جی السلام علیکم دوستو، welcome to Punjabi شوق۔ تے حاضر آں اج دی اک نویں ویڈیو نال۔ تے ایہہ چیک کرو جناب عالی، پچھلے دناں چ اپنا ملک عبید صاحب نے دی ویڈیو تہانوں چیک کروائی سیگی۔ آہ بھائی دے کول بلی کلٹیر کتا سی جیہڑا وائٹ کلر دا، کن کٹیاں والا۔ تے اک محمد ندیم بھائی نیں لاہور دے، اوہناں نے ساڈے نال رابطہ کیتا تے اوہناں نے پسند کیتا، اوہناں نے کہیا ارسلان بھائی سانوں جانور دیو تے نال پہنچا کے وی دیو۔ تے اسیں کہیا چلو ٹھیک اے جناب، پہنچا دینے آں۔ تے اوہناں نال گل بات ساڈی ہوئی تے اوہناں نے پیسے بھیجے سانوں۔ تے تہانوں پتہ کارگو دا اصول اپنا فیر۔ تے لینی جداں اوہناں نے چیز جیہڑی ہوندی اگلے نے، جے تے گڈی تے کرایہ بھرے تے گڈی تے، جے نہ بھرے تے فیر اپنا اوہدے اتے بس تے۔ تے اوہناں نے کہیا ارسلان بھائی تسیں بس تے رکھوا دیو، لاہور کیہڑا دور ہیگا، 2 گھنٹے لاہور پہنچ جائے گا۔ تے میں کہیا جناب عالی جداں تہانوں صحیح لگدا اوداں کر لینے آں۔ تے ہن بھائی دے کول پہنچے آں، ٹھیک اے۔ ایتھوں لین لگے ایہناں کولوں جانور لے کے تے انشاءاللہ فیر گانہہ بس چ رکھاواں گے۔ کوشش کرے جے تے اپنا حساب کتاب لگا، تہانوں اگے بس دی ویڈیو وی دکھاواں گے۔ تے جے نہ ہوئی بس جلدی کافی، بعض دفعہ بساں نال جلدی بڑی ہوندی اے۔ تے جے اوہناں نوں جلدی ہوئی جناب عالی تے فیر صحیح، انشاءاللہ اوہ پہنچن گے تے کی پتہ کوئی سانوں کوئی کلپ بھیج دین تے اوہ وی نال اٹیچ کر کے تہانوں دکھا دیاں گے۔ تے اک دفعہ تہانوں ویڈیو جانور چیک کروا دیواں دوستو۔ آہ ویکھ لو، اوہی میل جے جیہڑا پچھلے دناں لگایا سیگا۔ الحمدللہ لوک ٹرسٹ کردے، یقین کردے آ۔ تے ایہہ پچھے بھائی تہانوں ویڈیو نظر آ رہے ہونے، ایہناں رضوان گل صاحب، جٹ برادری نال تعلق ایہناں دا، تے ایہناں نے ساڈے کولوں لیا سیگا تے ہن دینا وی کہندے تہاڈے تھرو ای آ ارسلان بھائی، تسیں دینا جدوں وی دینا۔ تے بندے نال اپنی گل بات ہوئی، انشاءاللہ اج ایہنوں پہنچانے آں فیر۔ تے تسیں ہن اک دفعہ فیر اک وار میل چیک کر لو، اوہی اے، تسلی کر لو۔ دوستو دیکھ لو، اوہی میل جے ماشاءاللہ، بڑا خوبصورت تے بڑا ایہناں نے لاڈاں چاواں نال پالیا سی۔ ہن ساڈی تے دعا ای اے کہ جناب عالی اگلے کول وی جا کے ایداں ای رہوے۔ تے ایہہ دیکھو نا، ماشاءاللہ بھائی دے نال بڑا اٹیچ ہیگا اور بڑا فرینڈلی ڈاگ ہیگا، ٹھیک اے۔ آہ کن کٹیاں والا جیہڑا ہیگا، ایتھے ایہناں دی حویلی نیں، ایتھے اندر ویڈیو بنائی سی لاسٹ ٹائم جدوں عبید بھائی نے تہانوں چیک کروایا سیگا۔ تے اج ایہہ میل جا رہیا ہیگا وا لاہور۔ ہن جا کے لاہور دیاں رونقاں ویکھے گا۔ کیوں جٹ صاحب، ایداں ای انجوائے کرے گا جا کے؟ تہاڈا دل بڑا افسردہ جیہا ہویا پیا۔ کوئی گل نئیں، اوہ وی بڑے شوقین آ بندے، انشاءاللہ اچھا سانبھن گے اچھے طریقے نال۔ دوستو دیکھو، بڑا فرینڈلی ڈاگ آ، ہلے تے بالکل ینگ ہیگا اجے۔ اوہ دیکھو لڑاندے آ، شوق کردے آ، بچے دیندے آ، کی کردے نیں یار، رکھوالی واسطے رکھیا تے ہن اوہناں دی جو ہیگا نا سوچ سمجھ۔ تے جے دوستو پہنچ کے اپنا چیک کران گے تے فیر تہانوں دس داں گے اسیں کہ جناب عالی دیکھ لو فیر۔ تے چلدے آں دوستو فیر اڈے دی طرف، اپنا رکھوانے آں بس تے ایہنوں فیر تے بھیجدے آں لاہور، اللہ خیر کرے۔ پنجابی شوق تے نئے ہو تے سبسکرائب کریو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ تے اگر تسیں وی دوستو کسے قسم دا کوئی پیٹ خریدنا چاہندے ہو تے نمبر ساڈا نیچے چل رہیا ہوندا، رابطہ کرو، انشاءاللہ مناسب قیمت تہانوں مل جائے گا، ٹھیک اے۔ تے ایہہ دیکھو ماشاءاللہ، ایہہ تے ساڈا جا رہیا جانور، ٹھیک اے۔ تہانوں وی کوئی چاہیدا ہووے تے نیچے نمبر چل رہیا ہوندا، رابطہ کرو، جو چیز دکھاواں گے انشاءاللہ اوہی تہانوں پہنچاواں گے۔